السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ زمزم دا پانی او زمزم دا پانی او سونے تو مار دیا او جند مڑ کے نیانی۔ ایک مرتبہ سارے ذرا مل کے کہو سبحان اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جانا قربان کرنے والے بیٹھے نے، ذرا سجا بازو کھڑا کر کے کہو یار سبحان اللہ۔ حضرات سرما کیوں اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کرا اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت دا تذکرہ کرا، غور کر دے جائے جے او میرا نبی زمینہ دے اندر تذکرہ میرے نبی دا، آسمانہ دے اندر تذکرہ میرے نبی دا، حیوانات دے اندر تذکرہ میرے نبی دا، جنات دے اندر تذکرہ میرے نبی دا، انسانہ دے اندر تذکرہ میرے نبی دا۔ اس واسطے محبت دا پیغام نوٹ کریا جے ذرا، اور جس سے کان میں لاوا چرچے آقا دے، چرچے آقا دے، او دی شان تو صدقے میں جاوا، او دی شان تو صدقے میں جاوا، چرچے آقا دے، چرچے آقا دے۔ او مکے وچ ویکھیا، مدینے وچ ویکھیا، او مکے وچ ویکھیا، مدینے وچ ویکھیا، اسدن مومنہ دے سینے وچ ویکھیا۔ اور جتھو لنگ جائے میں کن تھا میرا نبی، اور جتھو لنگ جائے میں کن تھا وہاں چرچے آقا دے، چرچے آقا دے۔ اور جتھو لنگ جائے میں کن تھا وہاں چرچے آقا دے، چرچے آقا دے۔ اگلا جملہ جڑا میں پڑھاں گا، اور مسجد زمزم دے اندر آنے والو اتنا کمال دا جملہ تسی آپ پہ سبحان اللہ کہہ دے ہو گیا۔ ایدر ذرا جملہ سنیا جے محبت دے نال، پیار دے نال۔ وہ دین وچ ویکھیا، ایمان وچ ویکھیا، وہ دین وچ ویکھیا، ایمان وچ ویکھیا، اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا۔ سب آیتا تیریاں اداوا، اور سب آیتا تیریاں اداوا، چرچے آقا دے، چرچے آقا دے۔ او دی شان تو صدقے میں جاوا، چرچے آقا دے، چرچے آقا دے۔